غریباں دی امداد کر لو، یتیماں دی، نابینیاں دی۔ خیال کریں، ہولے چل، بال کھڑے نیں۔ ہولو ہولو ٹوری وتاں تے میں آپدیاں باہواں سجا لواں۔ تیز تے تاں بھجائی پھرنا، جیہڑے چار آنے لبھدن بوجھ چ ماریے تے گھرے چلیے۔ ٹر ٹر تے میریاں تے لتاں ہی ہن تھکیاں کھلوتیاں۔ اے مشورہ ای تاں توں دتا اے۔ کل ای مینوں توریاں تے کریلے کھوائے نیں، اج مینوں گوشت کھواونا ای؟ آ گوشت دا تے میں تیرے نال وعدہ نہیں کردا، لہذا کسے کول 500 روپیہ پن تے اوجھری تینوں کلو ضرور کھوا دیساں۔ چوتھے دینہہ دا توں مینوں ہکے پنڈ چ لئی ودا ایں۔ کسے وڈے چودھری دے گھر چلیے، اتھوں 1000 روپیہ آپاں نوں مل جاسی تے اوہدا آپاں گوشت لے لیسی۔ اوئے گوشت کھاون نوں کیوں ہلکا ہویا کھلوتا ایں؟ او رن کن تاں اپنی کوئی نہیں، توں وی چھڑا ملنگ تے میں وی چھڑا ملنگ، تے روٹی سالن پکاون توں آپاں دوویں آئے تنگ۔ او جے پیسے لبھ گئے تے ہوٹل توں آپدے یار نوں جیہڑی چیز آکھسی لیا کے دے دیساں۔ ہن آپاں تینوں لے کے جانے آں جی او اگلے پنڈ چ، اوتھے چودھری چودھری ہین آندے نیں، وڈیرے بندے رہندے نیں، اوتھوں چار آنے آپاں نوں لبھ جاسن۔ تے آٹا بڈھیاں لے کے آؤندیاں، تے آ چادر وچ بنھ لیساں، اتھے وچے سٹی جا، آٹا توں لیندا نہیں پیا، شامی آپاں پکا کے کھانا کی ہے؟ چلو ٹھیک ہے۔ واہ لا، اگر منگن والی واہ لا، ٹائٹ ہو بہو۔ ہے کوئی جیہڑا لولھے لنگڑیاں تے اندھیاں دی امداد کرے؟ او بہندے بندے آہندے نیں بھئی ایہہ کتی نوں لکوا ہویا ہے تے جاندا پیا ہسپتال جانور والے، اوتھے ٹیکہ لواؤ۔ ٹوریا، ٹوریا چن آ جا۔ آ چاچے نال جا کے گلاں کر دے وی جیہڑیاں دل دیاں نیں۔ ویکھ لا ہن مکریا کھلا ہے۔ ابا اپنا، ابا تے اماں جیہڑا نا اپنا رشتہ اوہدے پکا کر گیا دوواں دھیاں اوہدیاں نال، ہیں، نکی میرے نال تے وڈی تے تیرے نال۔ ہن چاچے نوں آہنے ساڈے کول کلیاں کول روٹیاں نہیں پکدیاں، ساڈا رشتہ کرے۔ سانوں کوئی پکان والی ہن میاں دیوے، چاچے نوں آکھیے۔ ہور جدوں منگنی ہو گئی تے سمجھو ساڈیاں ہو گئیاں، ہن ساڈیاں منگیندیاں نیں، ہن ساڈی نال شادی کرے۔ اللہ دے ناں تے جگیا رک جا۔ آئے میرے بھرا دے گوڈے صحیح کرانے، کوئی امداد کرو۔ میرے بھرا نوں بڑے دناں توں بیماری لگی ہوئی ہے لتاں دی۔ انھا ہے، آ انھا ہے۔ ایہدے گوڈے نہیں کم کردے۔ آ ویکھ لو بھرا، میں تہانوں ہتھ بنھی کھڑوتا۔ اے دے دے اتھے، اتھے۔ مڑ میں انی بناں، مینوں کی پتہ لگے۔ چوپی، ہک دی لتاں خراب نیں، ہک انھا ہے، ایہہ لگے کیویں واہندے نیں؟ چن، ایہہ تیری گل ویسے سوچن والی ہے۔ ایہہ سوچو نہ، دماغ تہاڈا فیل ہو جاسی۔ ایہہ تہانوں میں دسینا۔ مطلب اینوں میں دسینا بھئی سجے جانا ہے، کھبے جانا ہے، سدھا جانا ہے یا پچھاں جانا ہے۔ یعنی کہ ڈرائیور ہے، گائیڈ اینوں میں کر رہیا۔ بڑے سیاستدان جے یار، پڑھے لکھے منگتے میں پہلی واری ویکھے نیں۔ چن، تیری گل ویسے منن والی ہے۔ اوئے لنگڑا تے لولھا تے کانا، انہاں دی رگ ویسے ہی وکھری ہوندی ہے۔ ایہہ سیانے بندے لگدے نیں۔ میں نا اپنا مسئلہ انہاں نوں دسیے تے ایہہ شاید حل کر لون۔ آ سجنو، میری گل سنو، تہانوں منگن دی لوڑ نہیں پاؤنی۔ ساڈا ہک مسئلہ ہے، حل کر دیو تاں۔ مسئلے؟ اوئے، ایہہ تاں گل ہی کوئی نہیں۔ تسی حکم کرو، ویکھیں کیویں پورا ہوندا۔ او سانوں مندا کوئی نہیں۔ جے کوئی منیا تے اس وقت دے اسی اس ٹائم بابے ہوئیے آ۔ او تسی بابے جے یا جو وی جے، ساڈا مسئلہ حل کر دیو، اسی تہاڈے پیر دھو دھو کے پیساں ہے۔ جی ہاں، جی ہاں۔ تے پیسہ تہانوں انے واہ دیساں، کپڑا لیڑا، روٹی پانی دی تساں ٹینشن نہیں لینی۔ سانوں اج گوشت رجا کے کھواؤ، مڑ تساں مسئلہ دسائے، اساں تہاڈا مسئلہ حل نہ کریے تاں مڑ۔ ساڈا مسئلہ سن کے حل کرو، روٹیاں وادھو، بھاویں بکرا آکھسو، بھاویں کٹا آکھسو۔ ساڈا ہے چاچا، ساڈا پیو ساڈے چاچے دی دھیاں نال منگنیاں کر گیا۔ ہن ساڈا چاچا انکار کیتی کھلا ہے۔ جے ساڈیاں تسی دوواں دی شادیاں ہوندا دوواں نال کروا دیو تے وادھو لنگر وادھو۔ ساڈا میاں ایہہ مسئلہ تے ایہہ میاں حل کرو۔ تساں پہلے گوشت کھواؤ، مڑ حل کریسی۔ آ جاؤ مڑ، تہانوں اسی گوشت پکا کے کھوانے آں، مڑ ساڈے نال چلو۔ نہیں، اسی گوشت اندر بہہ کے نہیں کھاندے، تسی لے آؤ، پکاؤ، تے اسی دو چار بوہے پنی آئیے، اس توں بعد آ تے کوئی دو چار چار برکیاں لیساں تے فیر تہاڈا کم کر دیساں۔ جاؤ پیندے آؤ۔ سجے پاسے مڑنا ای۔ ہاں جی۔ سجے پاسے۔ ٹھیک ہے۔ سجے، سجے پاسے۔ ہاں۔ او دسیا کرو۔ سجا پاسا الا بندا اے۔ جے، ہاں، ادھر، ادھر۔ چن، اپنا کم ہن ہو جانا ای۔ جیہڑی اپنی اندر ککڑی لگی واندی، اوہنوں حلال کر کے، نکیاں نکیاں بوٹیاں کر کے گوشت پکا دینے۔ انہاں نوں انج لگسی جیویں بکرا پکیا، بکرا۔ توں ٹھیک آہنا۔ آ جا مڑ، آ جا۔ چل۔ اوئے، انہاں میریاں دھیاں نوں اورے سد، انہاں دی میں منت کراں۔ ٹھیک ہے، چل جا، میں لے آنا۔ بڑا پریشان ہاں میں نا۔ ابا، خیر تے اے، سانوں دوواں بھیناں نوں بلایا ای؟ او خیر ہی تے نہیں ہے میری دھی۔ او میں جو آودے بھرا نال وعدہ کیتا، آ تہاڈے ہتھ اوہندے پتراں دے ہتھاں چ دتے آیا ہے تے منگنی کیتی ہوئی، ہن تسی کیوں نہیں مندیاں پئیاں نے؟ میں کی کراں تہاڈا؟ ابا، باجی کول پچھو۔ نہیں، توں کی آہنی ایں؟ ابا جی، میرا تے رشتے ولوں ہیگا جواب، تے رہ گئی تہاڈے بھرا نال تہاڈے وعدے دی گل۔ او تسی نکی دا جیہڑا ہے نا، شادی کر کے اپنا وعدہ پورا کر لو۔ میں تے لچے لفنگے نال شادی کوئی نہیں کرنی، نہ کوئی کم کردے، نہ کوئی کار کردے۔ ایہہ وی کوئی کم ہیگا؟ اک موچیاں دا کم کردے تے دوسرے نے حمام کھولیا ہویا ہے۔ واہ رے واہ، کڈا ستھرا کم لبھیا ہویا ہے۔ پتر، انہاں نوں ہنر تاں آپدا نا، کسے دے تھلے دیہاڑی تے نہیں نا کردے۔ آپدا کماندن، آپدا کھاندن۔ نالے پتر، 4-4 کلے زمین ہی ہن نے، کیوں توں پریشان ہے؟ آکھے لگ جا۔ ابا، او 4-4 کلیاں نوں اسی کی چٹنا ہیگا؟ او پورے چک دے وچ بدنام تے ہیگے نے۔ اک اے موچی تے اک اے جیہڑا او حمام والا۔ تے مڑ کی اے، نائی تے موچی، او ہن تے نہیں نے، صرف کاروبار کر رہے ہن، ہن تے او وی چودھری ہن نا۔ چودھری نے، پر ابا جی بڑا کتا جیہا کم کردے پئے نے۔ چودھریاں نوں ایہہ شوبھا دیندا اے؟ توں تاں اپنا اک واری منہ جیہڑا بند رکھیا کر، مرے جدوں بولنی اے، مردہ جدوں بولدا کپڑ ہی پاڑدا اے۔ گل تے اگلے بندے دی پوری ہون دیا کر۔ ابا، نالے اینوں تمیز سکھا چھوٹے وڈے دی، اینوں بولن دی تمیز کوئی نہیں۔ جدوں وڈے گل کردے نے، اودوں بھڑکے وچ بول پیندی ہیگی اے۔ ابا جی، میری گل سن لوو، میں تے کوئی نہیں شادی کرنی۔ منیا تہاڈا او بھرا ہیگا، پر ساڈی جیہڑی ہے نا زندگی ایویں نہ خراب کرو۔ ایہدے نالوں تے سانوں جیہڑا زہر لیا دے، او کھا کے مر جانی آں۔ میں بڑا پریشان ہاں، میری نظراں توں دور ہو جاؤ، چلیاں جاؤ اندر، نہیں تے میں تہاڈی لت بانہہ بھن دینی نے۔ چنگا ہے، لت بانہہ بھن کے جیہڑا ہے نا، مڑ کے ریڑھی چ پا کے پنیا کریں۔ جاؤ۔ تیرے بتریاں نال تاں لت بانہہ ترٹی چنگی ہے۔ جوان اولاد ہے، میں ہتھ وی نہیں چک سکدا، میں سمجھ نہیں آندی میں کراں تے کراں کی۔ چودھری صاحب، تہاڈی تاں تہاڈیاں دھیاں نے ذری وی نہیں عزت کردیاں۔ توں کم چا نا اتوں۔ ایہہ جا کے باہر نہ دسیں لوکاں نوں کہ میں وار پئی پچتی کرنا تے میری لوکی مندے تے گل نہیں منیندی۔ ٹھیک ہے چودھری صاحب، نہیں دسدا۔ جا دو کپ چاہ بنا تے لے آ۔ اچھا۔ دا بچہ نہ ہووے۔ چنگا، کھبے پاسے موڑ تے بریک لا دے۔ او بھلا ہووے، رنگ لگے رہویں، جوڑیاں سلامت رہون، غریباں دی کوئی امداد کر دیو۔ آ گئی۔ سلام علیکم جی۔ وعلیکم السلام۔ اسی غریب ہیں، اینوں نظر نہیں آندا۔ میں ایویں ہتھ کر کے کھڑوتا ہاں۔ چلو لے لے، سلام تے نہیں لیندا پیا۔ ایدے، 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 ایدے ودا، ایدے۔ کی حال ہے بھائی؟ ٹھیک آ، خالی ہتھ ہن، کسے دے ہتھ کوئی پیسہ پوسا کوئی نہیں؟ نہیں جی۔ مڑ ساڈے کول لے جاؤ 200-250۔ اور دیو چا۔ اینوں دیو جی 250 روپیہ۔ مینوں لگدا ہے آودے نانکیاں گھرے تھک لے آیا ہے۔ نہیں، اپنے نانکے دکھی دعا گئے۔ او میاں، سانوں کجھ شے دیو۔ تساں اتھوں ساڈے کولوں منگدے پئے ہو۔ اوئے اٹے گھٹے ہو، ہک ریڑھی وچ بیٹھا تے ہک پچھوں ریڑھی دھکی ودا ہے۔ او جا کے مستریاں نال دیہاڑی کر لو، روپیہ ہزار ہزار بن جاسی، شام ویلے تہاڈی کنی بن جاسی۔ او میاں، مینوں تاں ایں پیا لگدا ہے اسی عدالت وچ آ گئے آں، ساڈے تے کیس لگیا کھلوتا ہے تے وکیل جیہڑا ہے او جرح پیا کردا ہے بھئی دو آنے سانوں دینے نہیں تے دے، نہیں تے سانوں جاون دے، اسی بڑے قیمتی منگتے آں۔ او مینوں پتہ ہے جیہڑا تساں قیمتی منگتے ہو، ایتھوں 50-50 روپیہ پھڑو تے ڈنڈی مار جاؤ، اے لو۔ اورے دے 50۔ ایدے ہتھ کر، ایدے، اے لا۔ اے لا، جاؤ ہن۔ چل جگیا، 50-50 مل گئے۔ اے لے بھئی پھڑ۔ اے ہن نا مصالحے دے پیسے لبھ گئے نہیں، گوشت دے اجے باقی ہے۔ بس ٹھیک ہے۔ ایں موڑ کھبی سائیڈ تے۔ او گاں چھٹ گئی، او کھڑی گئی، کوئی پتہ تھوڑا لگا ای کہ ویکھی کوئی نہیں ویکھی ای۔ ساڈے لے گاں بدھی کھڑی اک۔ اچھا۔ تے آ تینوں وکھا دینا، تیری اے جیندی، پتہ کر لا۔ او مینوں ایہہ پتہ کسے کیہڑے رنگ دی ہوئی، پتہ تھوڑا اوندا رنگ کی اے؟ او کالے رنگ دی گاں اے، سجر سوئی ہوئی اے، آ جا ویکھ لا۔ او یار، میری وی گاں کالی جیہی وے، تھوڑی تھوڑی ڈبیاں ہوئیاں، اوندے پھاڑ آئے کترا جیہا۔ او کالے رنگ دی گاں اے، آ جا ویکھ لا، میرا ٹائم ضائع نہ کر، تیری اے جیندی سیان لویں۔ چل آ وکھا۔ آ جا۔ ہاں جی بابا جی، گوشت کیویں لگیا تہانوں؟ گوشت بڑا مزیدار پکیا سی، لیکن میرے مسالہ بڑا طریقے دا پایا سی۔ بھلا ہووے جنھے پکایا، سواد آ گیا بادشاہ۔ رج کے تاں کھادی جے نا روٹی؟ میں تاں جگیا رج کے کھادی اے، مزہ آ گیا، بکرا تاں رج کے کھادے۔ اوئے ہن اس روٹی نوں اوئے حلال کرو، ساڈے نال چلو چودھری ککی دے گھر، سانوں رشتے لے دواؤ۔ چلو میاں، ساڈے تے مہربانی کرو۔ اوئے گلاں تاں سن سن تے نا، او ساڈے کن پکے کھڑوتے نیں۔ پہلے چل تے نا، مینوں او دو چھوہریاں تاں وکھاؤ۔ او بابا جی، او تساں کیں نال ویکھنے؟ گوڈیاں نال، تساں تاں انھے جے۔ چول ماری کھڑوتے ہیں۔ او میرا مطلب کہن دا ہے، میرے بھرا نوں وکھاؤ، مینوں دس دیسی۔ نالے میں کڑیاں دی آواز سنساں تے مینوں پتہ لگ جاسی تہاڈے گھرے کنے دن وسسن۔ آ جاؤ مڑ، آ جاؤ، ہن مینوں فالو کر دیو۔ اتھوں سجے ہو جاؤ، سجے۔ چلو۔ سجے، سجے۔ او دسی چلی۔ او جا بھائی، او گاں تاں کائی ہائی ہور، مینوں کائی توں ہور وکھائی پھرنا، ایویں میرا ٹائم ہی ضائع کیتا توں یار۔ یار، میں تاں آکھیا شاید تیری ہوسی۔ ٹھیک ہے، توں جا، میں جا اگے لاندا۔ ٹھیک ہے۔ او میری دھیا، ہن کی سوچن ایں؟ گھرے آئے کھوتے نیں منت کرن واسطے، نال دو فقیر وی لیائی کھوتے نیں۔ ابا۔ ہاں۔ جیہڑا میں فیصلہ کرن لگی آں نا، ہاں۔ ہن توں اوہدے تے اٹل رہویں۔ شاباش بیٹا، مینوں پتہ ہے میری دھی من جاسن۔ ہاں، ایس نائی نال شادی کرن توں تاں بہتر ہیگا کہ میں ایس انھے نال شادی کر لاں۔ ابا، ہاں؟ ایس موچی نال تے بہتر ہے کہ میں لنگڑے لولھے نال شادی کر لواں۔ اوئے، کی کردیاں پئیاں جے؟ او تاں صرف ساڈے وکیل بن کے آئے نیں، پٹھے تاں پٹھے کم کیتی جاندیاں جے۔ چپ کر، چپ کر۔ اوئے، لنگڑے نال کیوں شادی کرسی؟ اس تینوں کی کما تے کھواونا؟ اوئے، چوہدری صاحب۔ ہاں؟ ایہہ ویکھ، میں لنگڑا لنگڑا کوئی نہیں وی۔ ادھر ویکھ، میں گبھرو ہاں۔ تے توں انھے نال کردی پئی ایں؟ انھے اسی وی کوئی نہیں آ۔ آ صرف عینک دا اوہلا۔ او پن پن کے اسی گھرے نا دانا، آٹا، چاول کٹھے کیتے ہون۔ او پوری زندگی تیری دھیاں آرام نال بہہ کے کھاسن۔ ساڈے نال نکاح دوواں دے کرا دیو۔ سچی مچی؟ ہاں جی۔ اوئے ہاں ڑی اوئے، اوئے ہاں ڑی اوئے، ہاں ڑی اوئے، مر گئے او چاچا۔ او سیانے صحیح آکھدے ہن۔ او لنگڑے لولھے کانے دی وکھری رگ ہوندی۔ او چاچا، لٹا توں وی گیا، او لٹے اسی وی گئے آں۔ اوئے ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل اسکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں۔